تن لوکاں دا ذکر کرنا چاہواں گا، جیہدے وچ میں ویکھیا کہ اک تے ساڈے نال بالکل موجود سن پچھلے سال۔ تن ایسے دیسی لوک موسیقی دے ستارے سن جیہڑے اس سال چ غروب ہو گئے۔ اوہدے وچ سب توں پہلے اک ڈھولک ماسٹر جانو چک دے منظور صاحب سن، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے، سارے لوک دعا کرو۔ اس توں بعد محمد اصغر ماڑی وڑیچاں کنگ ماسٹر سن، اوہناں دا پچھلے دنوں انتقال ہو گیا۔ اللہ تعالیٰ اوہناں نوں جوارِ رحمت جگہ عطا فرمائے۔ تے حال ہی میرا خیال ہے جے اک ماہ نہیں ہویا، بالکل ساڈے نال بیٹھے سن، کلاچور توں بھائی بپ صاحب، اوہناں دا انتقال ہو گیا۔ سارے دوست اوہناں دی مغفرت واسطے دعا کرو، کیونکہ ایہہ فانی دنیا ہے، جو آیا اوہنے واپس جانا ہے۔ اصل مقصد ایہہ وے کہ بندہ ایتھوں لے کے کی جا رہیا ہے، چھڈ کے کی جا رہیا ہے، تے اوہ لوکاں واسطے فائدہ کی پہنچا کے جا رہیا ہے۔ تے پروگرام دا باقاعدہ آغاز چونکہ تلاوتِ قرآن مجید تے نعت رسول مقبول توں ہو چکیا ہے۔ میرا جدوں دا تعلق اس علاقے نال ہویا ہے نا جی، تے بابا جی قصور مند میاں جی عنایت سرکار، اوہناں دی گل سب توں زیادہ اس علاقے چ ہوندی ہے، کیونکہ اوہناں دا تعلق اس علاقے توں سی۔ اوہ اوہناں دے سارے لگدے نیں تے پہلے اپنی ہی گل کیتی جاندی ہے۔ اگر اپنی گل دے وچوں کوئی سمجھ نہ رلے یا کوئی سبق نہ ملے تے فیر بندہ کتے ہور دے جاندا ہے۔ جدوں اک ہٹی توں سارا کجھ مل جائے تے فیر کوئی دوسرے بندے دی ہٹی تے نہیں جاندا۔ تے کئی لوک اوہناں نوں گاؤن والے نیں، کئی لوک اوہناں دا کلام پڑھن والے نیں، کئی مطلب اوہناں نوں سن کے سمجھن والے وی ہون گے۔ تے میری ہن گزارش ہے بابا جی صادق وڑائچ آف ماڑی وڑائچاں توں کہ اوہ سانوں بابا جی قصور مند دے کجھ ایسے شعر، رباعیاں سنان، ڈیوڑھیاں رباعیاں سنان کہ جیہڑے واقعی سچے موتی نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ اول صفت خدا دی، نام جیہدا رحمان، کلمہ محمدی، محکم راکھیو مان۔ میں سیواں پنجتن پاک نوں، لے نام ہوواں قربان۔ اندر ہر میدان دے مدد علی مردان، میں سیواں شاہ بغداد نوں جیہڑا پیر پران۔ ایہہ پیٹ کدے نہیں بھرچدے، سہ رزق کرن نقصان، زبان کدے نہیں رجدی، لے لے محبوباں دے نام، کن کدے نہیں رجدے، سن سن پاک کلام، اکھاں کدے نہیں رجیاں، پی نظارے جام، ملک الموت کدے نہیں رجدا، لے لے لکھاں جان۔ ایتھے رہنی اے گل جہان تے، یا عاشق تے وریام، پتہ لگے بھور تے بھونڈ دا، ہن کم لگے نیں پین۔ ایتھے رہنا اللہ والیاں، یا صاحب دا نام، قصور مندا چھڈ جاونی، ایہہ دنیا فانی خام۔ تے واہ واہ صفتاں تیریاں، تیرا بھیت نیارا، توں لکھیاں قلماں ورتنا، موڑے کون مہارا۔ اودوں پانی بے شمار سی، کر دھندوں گھارا، اودوں نہیں سی فرش زمین دا، نہ چن سورج تارا۔ نور نبی دا قطب چ دیندا چمکارا، جند وارا نبی کریم تھی، شان جس دا بھارا۔ وچ مکے دے جمیا مطلب دا جایا، اوہنے کرنی عبادت رب دی، ول مسجد آیا۔ اوہنوں رستے گیاں پھل لبھ گیا، پگ وچ ٹکایا، اوتھوں لے پھل نوں ٹر پیا، ول حرمے آیا۔ اگے تخت سنہری بی بی آمنہ پھل جھولی پایا، اوہناں لئی پھل دی باشنا، نبی شکمیں آیا، 9 مہینے ککھ چ نبی سیر سمایا، بیوی بیٹا جمیا، دھریا نام رسول، خاص اللہ دا یار سی، اللہ دا مقبول۔ تاں بابے ہوراں دا کلام، میری طرفوں ساریاں نوں سلام علیکم۔ تے رنج نہیں ہونا، تے جے کوئی ہووے دا وی تے کوئی نہیں، وادھا گھاٹا وی کیہڑا کوئی کسے دے ڈنگر کھولنے نیں۔ تے اونج اورا ٹورا وو، بندہ سامنے نہ، نشانہ نہ سامنے ہووے، تے بندہ گاؤنے والا وی گاؤ نہیں سکدا۔ تے تہاڈی مہربانی۔ آ چھڈو منجیاں نوں، ایہہ منجیاں تے گھر وی سن نا۔ بابے ہوراں دا کلام اے، میں آپ دے پیش کرن لگا۔ بابا جی کسوکی دا کلام میں آپ دے پیش کرن لگا، بابا صادق ماڑی وڑائچاں والا۔ کسوکی نگر اے میرا۔ ایہہ شعر تہانوں اوہ سنان لگا، آؤندے جاندے نیں بندیاں، دوجیاں نوں وی آؤندے نیں۔ ایہہ نہیں میں آکھن لگا وی مینوں ای آؤندے نیں۔ اونج ایہہ وی تہانوں اج ترتیب وار شعر سنان لگا۔ اک ایتھوں پھڑیا، اک اوتھوں پھڑیا۔ اوہ نہیں کم کرن لگا، سوارے تہانوں سنان لگا جیہڑے اس ناں دا۔ اوہناں آکھیا وے وی اک ہور گلے دا وی ویروا اج نکل چلیا اے۔ میں وی سامنے آ گیا تے بابے نے وی آپ فرمائے آ، میں نہیں فرمائے آ۔ آہ جنہاں بندیاں تے بابا راضی اے نا، اوہ اج نکھیڑا کرن لگا۔ بابا جی جیہڑے سن نا، اوہناں آکھیا وی کسوکی نگر اے میرا، کس مینوں اے رہندی غماں والی تلخی کالی۔ سجن وسن دوست میرے، نام نگر دا ماڑی کرماں والی۔ مالک سردار سلامت رہن، دیندے رہن وہالی سجناں والی۔ قصور مندا دنیا اتے، دو تن سانجھ بھنیالی تے دماں والی۔ تے جیہڑی شے دی تھوڑ ہووے، بابے ہوراں دے پتر ہوئے نیں کوئی دو چار، باقی اللہ نوں منظور ہو گئے۔ اوتھے اوہ کوئی اپنے صدمے دا کوئی ذکر کر رہے نیں۔ کی آکھیا نیں وی جنا رونا ای رو لے آپے، دکھ کنوں تیرا ہونا، مویاں کس رونا۔ کس نے آؤنا قبر تیری تے، ذکر درود پرونا تے پڑھ کھلونا۔ جتھے سوگ نہ خوشیاں ہون، اوتھے راگ ویراگوں چھوہنا، درداں دا گاؤنا۔ قصور مندا اوہدی رحمت ولوں، بے امید نہیں ہونا، سخی اے سوہنا۔ اے گوانڈھیو تے ہمسایو، میرے مر گیاں میرا اچا ڈھیر بنایو تے مٹی پایو۔ جتھوں دی میرا دلبر لنگھے، اوہدے راہ دے وچ دفنایو تے اوہنوں وی دس جایو۔ کہندا سی طالب تیرا، آ قبر میری تے آیو تے مل جایو۔ قصور مند اے بھائی عرضاں کردا، آ قصور میرے بخشایو تے کرم کمایو۔ تے اک جدائی، اک یاد سجن دی۔ میرا خون سریروں سکے، لوں لوں دکھے۔ دل نوں نہیں تسلی، میں راتیں کلی پڑھاں دلیلاں دے رکے، رات نہ مکے۔ ایسے آس دن رات گزردی، نہیں بھلدے چیتے اکے، اکھ نہ سکے۔ قصور مندا دنیا وچوں تند جھاتی دی ٹٹے، آس نہ ٹٹے۔ اگے بابے ہوراں فرمایا، میں تیری، توں مالک میرا، توں ای ایں میرا سائیں، ہور کوئی نہیں۔ تیرا ای اک آسرا مینوں، تیریاں ہن پناہیں، چھڈ نہ جائیں۔ مندے عمل میرے دیاں گلاں ہوون تھائیں تھائیں تے پردے پائیں۔ قصور مندا قصوری بندہ، اوڑک ہاں گناہیں، کرم کمائیں۔ در تیرا چھڈ جاواں کتھے، نہیں ہور کوئی پاسا، تیری آسا۔ رہن خوف نہ خطرے مکن، پھرساں بے وسواسا، دے دلاسا۔ ویکھ کے حال حضور دا میرا، ترس نہ آوی ماسا، سمجھیں ہاسا۔ قصور مندا جند سوڑی میری، پرت نہ سکاں پاسا، گور دا واسا۔ تے ہور کوئی مینوں دسدا نہیں۔ حسن تیرے دا ثانی تے وچ جہانی۔ توں ہن مینوں پچھدا نہیں، لا محبت کانی میریا جانی۔ توں بھاویں نہ جانیں مینوں، میں جان کراں قربانی، کس کم آنی۔ قصور مندا مسافر وانگوں، اک دن چھوڑ سدھانی ایہہ دنیا فانی۔ تے عشق محبت اوکھا پیندا، نہیں ایہہ گل سوکھالی، موت بہالی۔ حسن تیرے نوں ویکھ کے جھکے ہر پتا ہر ڈاہلی، کوئی نہیں خالی۔ جھومن آکھن خیر پائیں توں، در تے ہاں سوالی، ساڈیا والی۔ قصور مندا قصوری ایں توں، کتھے اشک بلالی، گلاں حالی۔ تے عشق نے ورد وظیفے تروڑے، بہن نہیں دیندا تھڑ کے اندر وڑ کے۔ کول دسیندیاں کولے کردا، کولے ہوئیاں سڑ کے تے کڑ کڑ کے۔ ترلے پاواں، پئی مناواں، آ روواں دامن پھڑ کے، قدمیں جھڑ کے۔ قصور مندا جدائی سجن دی، موت دے نالوں بڑھ کے، ویکھے اڑ کے۔ تے نین سپاہیاں پھڑ کے مینوں دتا حسن دے تھانے زور ٹکانے۔ حاکم نہیں سفارش مندا، نہ کسے نوں جانے کردا بھانے۔ راہیاں پھڑ اوارہ لاندا، بھاویں ہون سیانے، اسیں انجانے۔ قصور مندا قیدی زلف دے، بدھے ای مر جانے، کس چھڈانے۔ تے نیوں سجن دا نیونا پیندا، لایاں گل سیاپے سوکھا جاپے۔ عیش آرام تے ہوش عقل نوں لیندا پہلی تھاپے، ماردا چھاپے۔ گوشت پشت ہڈاں the very, سک ہوئی جند پاپے، لائیاں آپے۔ قصور مندا سمجھاون والے، سر تے کوکن ماپے، پئے سیاپے۔ نہ یار نہ یاری لا، اک روندے نین ترمے، ایسے غمے۔ سجن دی محبت باجھوں جاندے ساہ نکمے، کاہنوں جمے۔ مدد تیری کسے نہیں کرنی، نہ ہڈیاں نہ چمے، بنیاں دمے۔ قصور مندا اساں اندر رکھے دائیے لمے، رات پئی دھمے۔ کیا بات ہے۔